سیدنا عثمان غنی تانوں پتہ ہے شرم و حیا دے پیکر، جدوں بھی سیدنا عثمان غنی دا نام آندا ہے ذہن وچ ایک تصور خیال آندا کہ شرم و حیا دے پیکر سن اور انتہائی خوبصورت۔ میرے آقا نے فرمایا میرے سارے صحابہ سونے، ہن فیصلہ میرا نہیں، کسے محدث دا نہیں، مفسر دا نہیں، کسے پیر کتب ابدال غوث دا نہیں، اے فیصلہ 1,24,000 کو پیش دوسرے پیغمبراں دا نہیں، اے فیصلہ نبی لجپال دا ہے، زہرا دے بابا دا ہے، حسنین کریمین دے نانا دا ہے۔ میرے آقا نے فرمایا میرے سارے صحابہ سونے، پر انہاں سارے تو سونا عثمان غنی ہے۔ جن سونا میرے آقا آکھن دے حسن دا عالم کی ہوئے گا؟ فرمایا حضرت ابراہیم علیہ نبینا اور میری صورت دے مطابق اگر کسی دی صورت ہے تو فرمایا عثمان غنی ہے۔ اتنے خوبصورت، درمیانہ قد، گھنی داڑھی، خوبرو چہرہ، گھنگریالے بال اور کن پٹی دے بال روایت چند اتنے بڑے سن کہ کن مبارک نو ڈھک دیندے سن، اتنے سونے عثمان غنی۔